رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدر الله حق قدره إن الله لقوي عزيز يا أيها الناس ضرب مثل فاستمعوا له اے لوگو ایک مثال بیان کی دی گئی ہے فاستمعوا له بس اس مثال نو غور دے نال سنو ان الذین تدعون من دون اللہ بے شک او لوگ جنہاں نو تسی پکار دیو اللہ تو علاوہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له ہرگز او نہیں بنا سکتے ایک مکھی بھی وَلَوْ اجْتَمَعُوا لَهُ اور اگر وہ سارے دے سارے مل جان وَيَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ اور اگر وہ چھین کے لے جائے مکھی انہاں دے کھانے وچوں کچھ
لا یستنقذوہ نہیں ہے طاقت انہاں دے کول واپس لے آن دی پکڑن دی ضعف الطالب والمطلوب ایک کمزور نے دونوں ہی یعنی منگن والا اور جس کولو منگیا گیا ما قدر اللہ حق قدری انہاں لوگاں نے نہیں قدر کی دی اللہ دی جس طرح قدر کرن دا حق ہے ان اللہ لقوی عزیز بے شک اللہ تعالی بہت زیادہ قوت والا ہے اور غالب ہے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچو جس پر رحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا یہ مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 17واں بارہ سورت دا نام سورہ حج اور سورت دا آخری مقام اللہ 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 والو سورت الحج دیاں یہ 2 آیات میں تہاڈی خدمت اندر پیش کی دیا نے اور انہاں جو پہلی آیت دے اندر میرے اور تہاڈے خالق و مالک دے 2 چیلنج نے اور یہ دونوں چیلنج جڑے نے خطاب مشرکین مکہ نو اور پھر رہی دی دنیا تک دے تمام لوگانوں رب نے ایک خطاب کر دیتا یا ایوہ الناس کہہ گے تمام لوگانوں مخاطب کر دیتا اور قرآن دے ہو پروانے ہو آج دے خطبہ جمعہ دیان نال توجہ دے نال سماعت فرمانا قرآن مجید دے اندر اللہ عظیم البردر نے
توحید، رسالت، آخرت اور احکامات ان مضامین نو بیان فرمایا، اور یہ تو علاوہ بہت سارے ایسے کچھ مضامین نے کہ جنہوں اللہ نے مثال دے کے سمجھایا، اور قرآن دے ہو پروانے ہو، قرآن پاک دے اندر بہت ساریاں ایسیاں جگہ نے جتھے اللہ عظیم البرتر نے انسان نو مثال دے کے سمجھایا۔ مثلاً قرآن پاک اندر اللہ نے منافقین دی مثال بیان کی تھی، اور پارہ پہلا ہے سورت دا نام سورت البقرہ، آیت نمبر 17، اور اللہ منافقین دی مثال دے رہے نے، فرمایا مثلہم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم فی ظلمات لا یبصرون۔ اور کدھرے اللہ عظیم البرتر نے اونا لوگاں دی مثال بیان کیتی ہے کہ جڑے لوگ ہدایت کولو محروم نے، اور یہ بھی پارا پہلا ہی تے سورت دا نام سورت البقرہ۔ آواز اندیے مولا فرماندے نے وَمَثَلُ الَّذِينَ كَفَرُوا كَمَثَلِ الَّذِي يَنْعِقُ بِمَا لَا يَسْمَعُ إِلَّا دُعَاءً وَنِدَاءً صُمٌّ بُكْمٌ عُمْيٌ فَهُمْ لَا يَعْقِلُونَ۔ جیڑے ہدایت تو محروم نے اور انہاں دی مثال اللہ فرماندے نے وَمَثَلُ الَّذِينَ كَفَرُوا، وہ لوگ جنہاں نے انکار کر دیتا، کَمَثَلِ الَّذِي يَنْعِقُ بِمَا لَا يَسْمَعُ إِلَّا دُعَاءً وَنِدَاءً، فرمایا اس جانور دی طرح انہاں دی مثال ہے کہ جیڑا جانور او سندا نہیں، وَنِدَاءً تے انہاں دی پکار دے بھی او توجہ نہیں دیندا، صُمٌّ بُکْمٌ عُمْیٌ فَهُمْ لَا يَعْقِلُونَ۔ گویا کہ جیڑے ہدایت تو محروم نے انہاں دی مثال جانوراں طرح، اور اجے نہیں سمجھ آئی تے قرآن دے ہو پروانے ہو۔ اور دیکھو نا، اور کدھرے اللہ عظیم البرتر نے انہاں لوگاں دی مثال دیتی کہ جیڑے اللہ دے رستے اندر اپنا مال خرچ کرتے نے۔ فرمایا مَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ، اور کتے اللہ عظیم البرتر نے انہاں لوگاں دی مثال دیتی کہ جیڑے مال تے خرچ کردے نے لیکن ریاکاری نال کردے نے، دخلاوہ ہے، ریاکاری ہے۔
ہائے اور قرآن دے پروانیوں قرآن سن لو فرمایا وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ اور اجے نہیں سمجھ آئی تے قرآن دے پروانیوں اور کتے اللہ عظیم البرتر نے دنیا دی مثال دے دیتی ہے تو گویا کہ قرآن اندر اللہ عظیم البرتر نے ہر جیڑا ہے او میاں ہر حربہ استعمال کر لیا اللہ عظیم البرتر نے اور دنیا دی مثال اور انسان نو سمجھان دی خاطر اللہ عظیم البرتر نے اپنے کلام مجید فرقان حمید دے اندر کوئی ایک مثال نہیں دیتی بلکہ بے شمار مثالہ نال بیان فرما دیتا۔ آؤ ذرا غور کر لو دنیا دی مثال فرمایا انما مثل الحیات الدنیا کما ان انزلناه من السماء فاختلط به نبات الارض مما یاکل الناس والانعام۔ اور کتے اللہ عظیم البرتر نے انہاں لوگاں دی مثال دیتی کہ جیڑے لوگ رب تو علاوہ غیر دی پوجا کر دینے فرمایا لہو دعوت الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لهم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اور قرآن دے پروانیوں جیڑے غیر اللہ دی پوجا کر دینے انہاں دی مثال دیتی ہے فرمایا لہو دعوت الحق والذین یدعون من دونہ۔ اللہ فرماتے ہیں او لوگو اس اللہ نو پکارو لہو دعوت الحق اور حق یہی ہے کہ اکو ذات نو اور او ذات جیڑی حاجت روات مشکل کشا ہے اور او رب جیڑا بگڑیاں بنانے والا ہے فرمایا لہو دعوت الحق اور حق تے اے ہے کہ اس کلی ذات دی پوجا کی دی جائے حق تے اے ہے کہ اس کلی ذات دی عبادت کی دی جائے لہو دعوت الحق حق تے اے ہے کہ اس اللہ دی ذات نو پکارے آ جائے والذین یدعون من دونہ لا یستجیبون لهم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اور اللہ فرماندے نے والذین یدعون من دونہ اور او لوگ جیڑے رب تو علاوہ غیر نو پکار دینے اور غیر دی پوجا کر دینے والذین یدعون من دونہ لا یستجیبون لهم اے جدو انو پکار دینے تے حالت کو کی جنو پکاریا جاندہ ہے اللہ تو علاوہ لا یستجیبون لهم او انہ دی کسے پکار دا جواب نہیں دیندے لا یستجیبون لهم بشیء الا کباسط کفیہ الی الماء
یبلغ فاہ وما هو ببالغی، اور اللہ انہاں لوگاں دی مثال دے رہے نے۔ مثال کی ہے؟ فرمایا انہاں لوگاں دی مثال ہے جیڑے رب تو علاوہ غیر نو پکار دینے۔ دریائے، نہر، او میاں اے اوپر بیٹھے نے پیاس لگی ہے، اور ہاتھ جیڑے نے اپنے ہاتھ پانی وال بڑھا دینے، لیکن ہاتھ پانی نو نہیں لاندے۔ حالت ہے بیٹھے نے پانی سامنے، لیکن اس پانی نو پکڑ دے نہیں۔ اللہ کباسط کفی ہے الالماء لیبلغ فاہ وما هو ببالغی، اور چاہتے ہیں کہ پانی خود بخود ساڑھے ہتھاں والا آ جائے، حالا پانی خود بخود ہاتھ وال آؤندا، بولو آؤندا نہیں، ہاتھ اگے بڑھائے نے لیکن پانی نو ہاتھ نہیں لاؤندے۔ اے چاہندے نے کہ اے پانی خود بخود ساڑھے منہ اندر آ جائے۔ وما هو ببالغی وما دعاء الکافرین الا فی ضلال۔ فرمایا جس طرح یہ پانی بغیر ہاتھ لایا، بغیر کوشش کیتے ہیں، جس طرح پانی منہ وچ نہیں آ سکتا، اسی طرح غیر اللہ انہاں دی پکار نہیں سن سکتے۔ اے رب دا قرآن ہے، ہر انداز اندر رب نے سمجھان دی کوشش کیتی ہے، اور قرآن دے پروانے اجے نہیں سمجھ آئی تے آؤ ذرا حق اور باطل، حق والے کون نے تے باطل لوگ کون نے، انہاں دی مثال رب نے دیتی۔ تو فرمایا قل هل يستوي الأعمى والبصير، قل هل يستوي الأعمى والبصير ام هل تستوي الظلمات والنور ام جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار۔ رب مثالاں دے کے سمجھا رہے ہیں، فرمایا قل هل يستوي الأعمى والبصير، اے میرے محبوب پیغمبر جناب محمد، پھر کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا محبوبہ کہہ دے ہو قل هل يستوي الأعمى والبصير، کیا نبینا بندہ تے ویکھن والا برابر ہو سکتا ہے؟ کیوں بھی ہو سکتا ہے؟ نبینا بندہ اور ویکھن والا، اور اسی طرح ام هل تستوي الظلمات والنور، فرمایا کیا اندھیرا تے روشنی برابر ہو سکتا ہے؟ اور جیویں نبینا بندہ تے ویکھن والا برابر نہیں، اسی طرح اور روشنی تے اندھیرا بھی برابر ہو سکتا نہیں۔ نبینا بندہ تے ویکھن والا مراد، نبینے بندے تو او مراد ہے کہ جیڑا شرک کردا ہے، قرآن دے سامنے
علماء کولو انہیں سنیا، لیکن سب کچھ ویکھن دے باوجود او شرک دی دل دل دے اندر پھنسیا ہویا ہے اور شرک دی غلاظت وچ پھنسیا ہویا ہے۔ آما تو مراد شرک کرن والا ہے، والبصیر اے دے تو مراد مواحد ہے، اور ام حل تستوی الظلمات والنور، ظلمات تو مراد شرک دے اندھیرے، والنور تے نور تو مراد توحید دا اجالا، توحید دی روشنی۔ اللہ سب نو شرک کو لو محفوظ فرما تے اللہ توحید دی سچی سمجھ عطا فرما۔ قرآن دے او پروانے ہو اجے نہیں سمجھ آئی، اور اللہ عظیم البرتر دے اے قرآن دی مثال دے کے سمجھایا، فرمایا لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ اور قرآن دے پروانیوں پتہ اے لگا اللہ عظیم البرتر نے قرآن اندر کدرے منافقین دی مثال دیتی ہے اور کدرے ہدایت تو محروم لوگ اونا دی مثال دیتی ہے، اور کدرے جیڑے رب دے رستے اندر خرچ کر دینے اونا دی مثال دیتی ہے، اور کدرے او لوگ جیڑے ریاک خرچ دے کر دینے لیکن ریاکاری دے نال کر دینے اونا دی مثال دیتی ہے، دنیا دی مثال دے کے سمجھایا۔ اور کدرے اللہ عظیم البرتر نے اونا مشرک لوگاں دی مثال دیتی کہ جیڑے غیر اللہ دی پوجا کر دینے، اور کدرے اللہ عظیم البرتر نے او میاں حق اور باطل جیڑا ہے او حق والے جیڑے نے اونا دی مثال دیتی ہے، اور کدرے باطل لوگ جیڑے نے اونا دی مثال دے کے سمجھایا، اور کتے قرآن دی مثال دیتی، اور قرآن دے او پروانیوں اللہ عظیم البرتر نے کسر نہیں چھڑی، اور کدرے اللہ مکھی دی مثال دے کے سمجھا رہا ہے، کتے اللہ عظیم البرتر او میاں مکڑی دی مثال دے کے سمجھا رہا ہے، کتے مچھر دی مثال دے کے سمجھا رہا ہے، اور کتے اللہ گدے دی مثال دے کے سمجھا رہا ہے، کتے اللہ عظیم البرتر کتے دی مثال دے کے سمجھا رہا ہے۔ گویا کہ ہر انداز اندر اللہ نے سمجھان دی کوشش کی تھی، لیکن جے اجے بھی اسی نہ سمجھیے تے پھر ساڈے تو کوئی بڑا بد نصیب بندہ کوئی نہیں۔ ہر انداز اندر رب نے سمجھایا۔ اور آؤ قرآن دے پروانے ذرا غور کر لو، میں جیڑیاں پہلے دو آیات تلاوت کیتیاں نے ابتدا دی اندر، انہاں دو آیات دے اندر اللہ نے مکھی دی مثال دے کے سمجھایا۔ کا دی مثال؟ بولو کا دی؟ مکھی دی مثال۔ اور ہے قرآن رب دے کلام رحمان آواز آندی ہے، مولا فرماندے نے یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدر الله حق قدره ان الله لقوي عزيز۔ قرآن دے پروانے ہو اللہ فرماندے نے یا ایھا الناس، غور کرے آجے ذرا، سورت دا نام سورہ حج،
اور آیت نمبر 73 اور 74 سورہ حج دی ابتدا رب نے کی تھی تو یا ایھا الناس تو کی تھی، اور سورت دا اختتام کیتا اے آخری رکوع ہے، اور ایتھے بھی اللہ عظیم البردر نے یا ایھا الناس بولیا۔ ابتدا دے اندر قیامت دیاں ہولناکیاں، قیامت دا منظر، میدان محشر دا منظر رب نے پیش کیتا ہے، اور اختتام تے لے آکے اللہ فرماندے نے یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له، اے لوگو ضرب مثل فاستمعوا له، ایک مثال بیان کی دی جا رہی ہے، فاستمعوا له، بس اس مثال نو غور نال سن لو، کان لا کے توجہ دے نال غور نال سنو۔ میں نہیں کہہ رہا بلکہ رب دا قرآن کہہ رہا، فرمایا انہوں غور نال سنو۔ فاستمعوا له ان الذين تدعون من دون اللہ، فرمایا بے شک او لوگ جڑے رب تو علاوہ غیر اللہ نو پکار دینے، رب تو علاوہ اپنے ولیاں نو پکار دینے، رب تو علاوہ اپنے بزرگاں نو پکار دینے، رب تو علاوہ اے بتاں نو پکار دینے، رب تو علاوہ ایک قبراں تے جا کے انہاں نو پکار دینے، رب تو علاوہ ایک غیر نو پکار دینے، غیر دی پوجا کر دینے۔ ان الذین تدعون من دون اللہ، جیڑے رب تو علاوہ غیر اللہ نو پکار دینے، انہاں نو کہو لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ، فرمایا جنہاں نو پکار دے ہو انہاں نو کہو تے انہاں نو کہو ولو اجتمعوا لہ، او اپنے سارے حواریاں نو کٹھیاں کر لین، سارے مل کے ایک مکھی بنا دیو۔ کی آکھیا ایک، او بولو ایک مکھی بنا دیو۔ اے رب مثال دے رہی، انہاں نو کہو، اور جنہاں نو تسی رب تو علاوہ پوج دے پے ہو، رب تو علاوہ جنہاں نو پکار دے پے ہو، اور جنہاں دے سامنے جھولیاں پھیلائیاں نے، انہاں نو کہو لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ، فرمایا ایک مکھی تے بنا کے بخاؤ، سارے رل جاؤ، سارے کٹھے ہو جاؤ۔ اور یہ پہلا چیلنج کہ مکھی بنا کے بخاؤ، ہن دوسرا چیلنج اسے آیت اندر اللہ فرماندے نے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَّا يَسْتَنقِذُوهُ مِنْهُ ضَعْفَ الطَّالِبِ وَالْمَطْلُوبِ۔ پہلا چیلنج یہ کیتا کہ مکھی بنا کے بخاؤ، تے دوسرا چیلنج کیتا ہے اے مکھی تواڈے کھانے دے وچوں، اور جڑے بتاں دے سامنے لیا کے وہ کھانے رکھ دے نا، شرینیاں رکھ دے، تے مکھی آندی ایتھوں کچھ تھوڑی جی شرینی اٹھا کے لے جاندی۔ اللہ فرماندے نے دوسرا چیلنج ہے، فرمایا وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَّا يَسْتَنقِذُوهُ، اے جو او لے گئی ہے یہی چھڑا کے وکھا دیو۔ اے دو چیلنج رب نے کیتے، پہلا چیلنج مکھی بنا کے وکھاؤ، تے دوسرا چیلنج
فرمایا او جو تواڈے کھانے وچوں اٹھا کے لے گئی ہے اینو ہی واپس کر کے وکھاؤ لا یستنکزوہ لا یستنکزوہ اور تواڈے وچ تے اینی طاقت نہیں مکھی بنانا تے دور دی گل ہے اے تواڈے کھانے وچوں اگر پورا چک کے لے جاندی ہے اگر شرینی تو اے شیرہ چک کے لے جاندی ہے تسی تے انہوں بھی واپس نہیں لے سکتے اور فرمایا منہ ضعف الطالب والمطلوب جنوں پکاریا جاندہ ہے یعنی بت جیڑا ہے جنوں پکاریا جاندہ ہے اے بھی کمزور تے جیڑا پکار دے او بھی کمزور دونوں ہی کمزور جنوں پکاریا گیا او بھی بولو او بھی تے جیڑا انہوں پکار دے کون انسان تو پتہ لگا اے اپنے آپ تے بڑا بہادر بڑے ہے اور بہادری تے آئے بڑے بڑے شیرانوں بڑے بڑے ہاتھیانوں ایک قید کر لوے تے کمزور انہیں کہ مکھی دا مقابلہ بھی کر سکدا نہیں فرمایا ضعف الطالب والمطلوب اور قرآن دے پروانے ہو اے پتا جے جدو اللہ عظیم البرتر نے اے چیلنج دیتے نے دو اور اے مثال دیتی تو جناب عبداللہ بن عباس پھر کہہ لو رضی اللہ تعالی عنہما او اس آیت دی تفسیر کر دیا ہویا بیان کر دینے کہ اے آیت جدو اتری نا تے مشرکین مکہ او کہن لگے آپس اندر ویکھو اے محمد صلی اللہ علیہ وسلم اے دیتے جیڑا قرآن اتردہ ہے اور اس قرآن دے اندر مکھی دی مثال اور کدھر مکڑی دی مثال رب دے رہا ہے اے چنگا رب ہے کہ مکھی دی مثال بھی دئی جاندہ ہے مکڑی دی مثال بھی دئی جاندہ ہے اور اسی طرح جناب قدادہ رحمہ اللہ وہ نقل کر دینے کہ جدو یہ آیت نازل ہوئی تے یہودی جڑے نے انہاں ٹھٹھا تے مزاق کرنا شروع کر دیتا اور وہ کہن لگے ویکھو جی اے جیڑا قرآن ہے جیڑا محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہوندہ ہے اے دے وچ انہاں دا رب مکڑی دی مثال دے وے شرم نہیں کردا معاذ اللہ مکھی دی مثال دیندیاں شرم نہیں کردا ایک ایسا قرآن ہے کہ جدے چ مکڑی دی مثال بھی جدے چ مکھی دی مثال بھی ہائے ہائے تے قرآن دے پروانے ہو اجے نہیں سمجھ آئی اے ذرا غور کر لیا جے اے تے مکھی دی مثال رب نے دیتی ہے نا اور ہون اللہ عظیم البرتر نے ایک مقام تے نا مکڑی دی مثال دے کے اللہ سمجھا رہے نے اور قرآن دے پروانی ہو ذرا قرآن سن لو اعلان خدا بندی ہے کلام رحمان ہے آواز آندی ہے مولا فرماندے نے مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل العنکبوت مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل العنکبوت
اتخذت بیتا وان اوحن البیوت لبیت العنکبوت لو کانوا یعلمون۔ اللہ فرماتے ہیں مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل العنکبوت۔ اللہ فرماتے ہیں انہاں لوگاں دی مثال اس طرح ہے جنہاں لوگاں نے رب تو علاوہ غیر اللہ نو پکاریا، رب تو علاوہ جنہاں غیر اللہ نو پکاریا انہاں دی مثال فرمایا کمثل العنکبوت، جس طرح ایک مکڑی ہے، کی ہے؟ مکڑی۔ اور اگے اللہ فرماندے نے اتخذت بیتا وان اوحن البیوت لبیت العنکبوت۔ مکڑی اپنا گھر بناؤندی ہے، مکڑی ویکھیا جے گھر مکڑی دا اے جالا جیڑا لگا ہوندا ہے، مکڑی اپنا گھر بناؤندی ہے۔ وَإِنَّ أَوْحَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ۔ اللہ فرماتے نے سارے گھراں وچوں اگر کمزور گھر تے مکڑی دا، سارے گھراں چوں کمزور گھر کی دا؟ بولو کی دا؟ مکڑی دا۔ تے ہن مکڑی گھر اپنا بناؤندی ہے تے کادے واسطے بناؤندی ہے؟ حفاظت واسطے بناؤندی ہے نا۔ کادے واسطے؟ حفاظت واسطے۔ حالہ بنایا تھا انہوں نے حفاظت واسطے، لیکن تھوڑی جی ہوا چلی اے ٹوٹ گیا، ہوا دے ایک چونکے نو بھی برداشت کر سکیا، بارش دے قطرات نو برداشت کر سکیا نہیں۔ اور اللہ فرماتے ہیں وَإِنَّ أَوْحَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ لَوْ كَانُوا يَعْلَمُونَ إِنَّ اللَّهَ يَعْلَمُ مَا يَدْعُونَ مِن دُونِهِ مِن شَيْءٍ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ وَمَا يَعْقِلُهَا إِلَّا الْعَالِمُونَ۔ اللہ فرماتے ہیں تمام گھراں وچوں مکڑی دا گھر کمزور ہے، مکڑی دا گھر، اور گج کے بولو مکڑی دا گھر کمزور ہے۔ ہن ایتھے جڑا گھر بنایا نا مکڑی نے، اینو تشبیہ دتی ہے غیر اللہ نال، شرک نال، تے بناؤن والی مکڑی، بناؤن والی مکڑی اینو مثال دیتی ہے مشرک نال۔ گھر جیڑا او مثال دے دیتی بت دی طرف، مکڑی اے دی تشبیہ دیتی، مثال دیتی مشرک دی طرف۔ سمجھو ذرا بات نو، اسی طرح جویں مکڑی گھر بناؤندی ہے، مکڑی خود گھر بناؤندی ہے، اسی طرح مشرک بھی خود اپنا معبود بناؤندا ہے، اپنے ہتھاں نال تراشدا ہے۔ بت ہتھاں نال ہی بناؤندے ہیں نا، او بولو تے صحیح ہے، اپنے ہاتھ نال تراشیا، ٹیری اپنے ہاتھ نال بنائی،
कबर अपने हाथ नाल बनाई। जिस तरह ये मकड़ी ने खुद अपना घर बनाया, मुशरक जेड़ा इन्हें खुद अपना माबूद अपने हाथ नाल बनाया, मूरत इन्हें तराशी और इन्हें ढेरी बनाई, कबर बनाई। और फिर जिस तरह वो मकड़ी अपने घर जाके अपने आप नू महफूज समझदी है, अपने आप नू बोलो, अपने आप नू महफूज समझदी है। और इसे तरह मुशरक दी हालत है कि वो जदों ये अपने माबूदां वल जांदा, कबरां ते ढेरियां वल जांदा, उदों अपने आप नू बीमारियां कोलों महफूज समझदा है। क्यों भी एवें ही है ना, बीमारियां वल्लों महफूज समझदा है। और रब ने मिसाल दी, फरमाया जिस तरह ए जाला जेड़ा मकड़ी दा घर जेड़ा एक झोंका भी बर्दाश्त कर सकिया, हवा दा एक झोंका बर्दाश्त नहीं कर सकिया, ओ मियाँ बारिश दा एक कतरा बर्दाश्त नहीं कर सकिया। और यही हालत मुशरक दी है। मेरे भाई मेरे बरादर, आओ रब ने वेखो कितने प्यारे और अहसन अंदाज अंदर मिसाल दे के समझा दिता। फरमाया मज़लुल्लज़ीन तग़ज़ू मिन दूनिल्लाहि औलिया कमज़लिल अन्कबूत। पिछे मक्खी दी मिसाल दी। अच्छा हुण इत्थे सवाल पैदा हुंदा है ते मुशरिकीन मक्का ने एक गल क्यों की? जरा ध्यान रखे जे, बड़ा अहम नुकता है। रब ने मिसाल दी मक्खी दी, रब ने मिसाल दी मकड़ी दी। रब ने क्यों मिसाल दी? इस वास्ते रब ने उन्हां दी तजलील की है, मुशरिकीन दी। किन्ना दी? ओ बोलो किन्ना दी? मक्खी दी मिसाल दे के इस वास्ते, तुहानू पता है मक्खियां दियां भी किस्मां ने, और ये मक्खी आ है जेड़ी ए साडे, और एडी ढीठ मक्खी सारियां मक्खियां नालों ढीठ, सारियां मक्खियां नालों ढीठ। और जिदे कोले आ जाती है ना एक बारी, बंदा कदी इधरों हथ मारदा है, उड़ांदा है, लेकिन वो जाती नहीं, वो माड़ा जा उड़दी है, फिर आके बह जाती है। फिर बंदा इधरों हथ मारदा है, वो फिर आके बह जाती है। फिर बंदा हथ मारदा है, वो फिर आके बह जाती है। मैं अगले दिन एक वीडियो देखी, साडा जड़ा मुल्क दा वजीर आजम इमरान खान, ये एक जगह ते बैठा है और प्रेस कॉन्फ्रेंस हो रही है इन्हां दी, ते बैठा है, तो एक मक्खी आ गई। क्यों की आई? मक्खी। हुण इत्थे मीडिया ने पता मक्खी की बनाई? शहद दी। केड़ी? शहद दी। हालां वो शहद दी मक्खी नहीं सी। हुण साडा वजीर आजम कदी इधरों हथ मारदा है, वो उड़ के इधर आ जाती है। कैमरा सामने, ये इधरों हथ मारदा, उड़ के इधर आ जाती है। काफ़ी देर कोशिश बड़ी की कि भी ये किसी तरह चली जाए, लेकिन उन्हें आख्या नहीं, मैं नहीं जाती। खैर एंड उन्हें की कीता, कैमरा चलता पिया, इस तरह ताड़ी मारदा, यानी मारन लग्या उन्होंने, लेकिन वो फिर भी मरी। बोलो मरी नहीं। तो गोया सारियां मक्खियां चो ढीठ मक्खी है। इस वास्ते रब ने मिसाल दी, इनू जिन्ना मर्जी उड़ा लो, ये मुड़ मुड़ के उत्थे ही आउंदी है, मुड़ मुड़ के उत्थे आउंदी है। फरमाया होए तुसी इनू उड़ा नहीं सकते ते बना सकते।
بولو بنا سکتے؟ یہ تواڈے کھانے جو کوئی چیز اٹھا کے لے جائے تے واپس لے سکتے نہیں۔ نمبر 2، اے مکھی عموماً زیادہ تر شہد دی مکھی جیڑی کدی گند تے بوے گی نہیں، لیکن اے مکھی گند جتھے ویکھے گی اوتھے، بولو اوتھے بہ جائے گی۔ رب نے اس واسطے مثال دیتی اور تذلیل کیتی انہاں دے معبوداں دی، بتاں دی۔ فرمایا اوے اینا دی پوجا پہ کر دے ہو، اینا نو میرے مقابلے وچ کھڑا کیتا جے، او جیڑے ایک گندی تے گلیز مکھی نو اپنے اوپروں اٹھا سکدے۔ تے کفار مکہ جڑے ہیں نا انہاں آکھیا تے غلیظ مکھی، اور پھر اس مکھی تے تانوں پتہ ہے اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے، ملیریا، بخار، بڑیاں ساریاں بیماریاں اسے مکھی دی وجہ تو لگ دیاں، اے دے جراثیم دی وجہ تو لگ دیاں نے۔ میرے بھائی، میرے برادر، رب نے مثال دیتی مکھی دی، مثال دیتی مکڑی دی، تے مشرکین مکہ جڑے انہاں آکھیا ویکھو جی اے چنگا قرآن ہے، اے چنگا محمد ہے صلی اللہ علیہ وسلم، تے چنگا اندہ رب ہے جیڑا مکڑی دی مثال بھی دئی جاندہ ہے، مکھی دی مثال بھی دئی جاندہ ہے، تو شرم ہی نہیں کردا، چھوٹیاں چھوٹیاں چیزاں دی رب مثال دیندہ ہے۔ تے ہون تیسرے نمبر تے ایک رب نے مثال دیتی، تے او مثال مچھر دی، کا دی؟ بولو کا دی؟ مچھر دی مثال۔ آپ قرآن سن لو، اللہ فرماتے ہیں ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها فاما الذین آمنوا فیعلمون انہ الحق من ربهم واما الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بہذا مثلا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا وما یضل بہ الا الفاسقین۔ اللہ نہ ان مچھر دی مثال دے رہے ہیں، فرمایا ان اللہ لا یستحیی، بے شک اللہ نہیں شرمندہ، ان یضرب مثلا کہ وہ مثال بیان کرے، ما بعوضۃ، ما بعوضۃ، فرمایا مچھر دی مثال، مچھر نالوں مکھی وڈی ہوندی ہے چھوٹی؟ او بولو وڈی۔ تے اللہ فرماندے نے مثلاً انہاں کیا نا کہ رب مکڑی دی مثال، مکھی دی مثال، چھوٹیاں چھوٹیاں چیزاں دی رب مثال دیندا ہے، تے اللہ فرماندے نے او تسی مکھی دی گل کردے ہو، مکڑی دی کردے ہو، مکھی وڈی ہے، مکڑی وڈی ہے۔ ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضۃ، فرمایا بے شک اللہ نہیں شرم محسوس کردہ، ان یضرب مثلا ما بعوضۃ، یہ کہ وہ بیان کرے مثال مچھر دی، کی دی؟ مچھر دی۔ ہن رب نے مچھر دی مثال دیتی، فرمایا ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها
اللہ فرماندے نے مینوں تے اے بھی شرم نہیں آउंदी تسی مچھر دی مکھی دی گل کردے ہو مکڑی دی گل کردے ہو میں تے مچھر دی مثال دیندا بھی شرم محسوس کردا رب آندا میں مچھر دی مثال دیندیاں بھی شرم محسوس نہیں کردا فما فوقہا بلکہ مچھر دے جو اوپر مچھر دے جو اوپر کی ہوندا ہے پر اوپر کی ہوندا ہے پر تے اللہ فرماندے نے میں تے پر دی مثال دیندیاں وی شرم محسوس کردا وہ پر دی مثال دیندیاں وی شرم محسوس نہیں کردا فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين اور مچھر پتہ دنیا دے جنیاں اموات ہوئیاں نے جنیاں اموات اور زیادہ تر اموات مچھر دی وجہ تو ہوئیاں نے زیادہ تر اموات بولو مچھر دی وجہ تھی اللہ اللہ ملیریا ٹائیفائڈ اور اس تو علاوہ ڈینگی بخار بہت ساریاں بیماریاں اس مچھر دی وجہ تو جنم لئی دیا نے اور اللہ فرماندے نے تسی مکھی دی گل کر دیو میں تے مچھر دے اوپر جیڑا پارے میں تے او دی مثال دے دیاں بھی شرم محسوس کردہ نہیں تو انسانہ تو نہیں کیا گزرے ہیں ہائے ہائے میرے بھائی میرے برادر اجے نہیں سمجھ آئی تے قرآن دے پروانے ہو اللہ عظیم البرتر نے گدے دی مثال دیتی اللہ فرماندے نے مثال الذین حملوا التوراۃ ثم لم يحملوها کمثل الحمار يحمل اسفارا بئس مثل القوم الذین کذبوا بآیات اللہ واللہ لا يهدي القوم الظالمین گدے دی رب مثال دے رہا ہے فرمایا مثل الذین حملوا التوراۃ مثال اونا لوگاں دی کناں دی یہودیاں دی حملوا التوراۃ فرمایا میں انہاں نو تورات دیتی تے او تورات دے عالم تورات نو جان دے تے تورات دے اندر انہاں آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ پھر کہہ لو گج کے کہہ لو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف پڑھ دے صفتاں پڑھ دے تے جتھے آمنہ دے لال دے اوصاف آ جان دے صفتاں ہوں دیاں تے پھر کی کر دے جے کلے بیٹھے ہوں دے پڑھ لیں دے تے جے مجلس وچ بیٹھے ہوں دے چھپا دیں دے تاکہ انہوں پتہ نہ چلے تے اللہ فرماندے نے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها کمثل الحمار اللہ فرماندے نے نہ یہودیاں دی اور یہودیاں دے جڑے عالم نے انہاں دی مثال گدے دی مثال جیسی ہے کہ دے جیسی
حمار گدے دی مثال جیسی. فرمایا ثم لم يحملوا كمثل الحمار يحمل اسفارا. گدے دے اتے جنیاں مرضی کتاباں لد دیو، جنیاں مرضی کتاباں لد دو، او گدا دا گدائی. بولو او گدے دا گدائی گدے دا گدا رہے گا. کیوں؟ اے مثال دیتی اس واسطے یہودی جڑے نے او تورات وچ اپنی مرضی دا مسئلہ جتھے انہاں کڈ لینا اور جتھے توحید دا وحدانیت دا مسئلہ آنا، آمنہ دے لال دی رسالت دے، آمنہ دے لال دے اوصاف اور صفتاں دا تذکرہ آنا چھپا لیں دے. اللہ فرماندے نے انہاں دی مثال گدے جیسی ہے. اور کلا یہودیاں دی بات نہیں، اگلی بات سنو. فرمایا بیس مثل القوم الذین کذبوا بآیات اللہ. او مشرکین مکہ تسی بھی تے سن دے ہو، مصطفیٰ دی زبان جو قرآن سن دے ہو، تے تہاڈی مثال بھی او جنہاں نے قبول کر لیا، جنہاں نے قبول کر لیا میاں او تر گئے، تے جنہاں نے قبول نہ کیتا اللہ دیاں آیات جیڑیاں نے بے آیت اللہ، اور اللہ دیاں آیتاں جیڑیاں نے قرآن دیاں آیات جیڑیاں نے او میاں انہاں نو جنہ چھپا دیتا، کنڈ کر دیتی. فرمایا انہاں دی مثال بھی گدے جیسی ہے. اور پھر اکلے مشرکین مکہ نہیں، قیامت دیاں دیواراں تک ہر وہ بندہ شامل کر دیتا ہے کہ جن نے اللہ دے قرآن دیاں آیات نو چٹھلایا معاذ اللہ، او دی مثال کی دیئے؟ بولو کی دی؟ میں نہیں آندہ رب دا قرآن. پارہ 28واں سورت دا نام سورہ جمعہ، آیت نمبر 5 کر جا کے تسلی کر لینا. اور جنہ نے قرآن دے احکامات نو، قرآن دے آیات نو چھپایا، انہاں دی مثال او بولو بولو گج کے بولو، انہاں دی مثال گدے جیسی. آج 14 شعبان ہے کنی تے رات بولو رات 15ویں ہو گئی. اور سنو اے شب برات جیدے بارے بڑا شور و گل کیتا جاندہ ہے، جیدے بارے سارا دن لاؤڈ سپیکر دے بیٹھ کے چندہ منگیا جاندہ ہے. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے شب برات دا شریعت اسلامیہ نال کوئی تعلق گج کے بولو کوئی تعلق نہیں. کیوں؟ میرے مصطفیٰ نے شب برات 15 شعبان دی رات منائی. ذرا گج کے بولو منائی نہیں. میرے نبی دے صحابہ نے منائی نہیں، اور صحابہ تو بعد تابعیاں منائی نہیں، اور انہاں تو بعد ائمہ دین انہاں بھی منائی نہیں. امام ابو حنیفہ منائی، گج کے بولو منائی نہیں. امام مالک اپنے دور اندر منائی نہیں. امام شافی، امام احمد بن حنبل اپنے دور اندر شب برات منائی نہیں. کیوں؟ اس واسطے کہ ایدہ شریعت اسلامیہ نال کوئی تعلق تے واسطہ نہیں. تو اسی آکھو گے یزدانی صاحب جڑے مناؤں دے نے، اور پھر رات 100 رکعت کنی
گج کے بولو کنی؟ میرے مصطفیٰ نے پوری زندگی رات دی نماز 8 رکعتاں تو زیادہ پڑھی، اور گج کے بولو پڑھی نہیں؟ تو معلوم ہوندہ اینا ظالمہ نے اور خدا دی قسمیں میرے مصطفیٰ دی عبادت، میرے مصطفیٰ دی شریعت، جیڑی شریعت میرے مصطفیٰ تے اتری ہے، اینا ظالمہ نفی کر دیتی۔ اور کیوں؟ اینا کو لے کوئی دین معاذ اللہ وکھرا آگیا ہے۔ اور آقا علیہ السلام نے پوری زندگی اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا وہ بیان کر دیا نے، آقا علیہ السلام نے 63 سالہ زندگی دے اندر ساری زندگی آقا علیہ السلام نے 8 رکعتاں تے 3 وتر کل 11 رکعتاں تو زیادہ پڑھی، بولو پڑھی۔ تے جیڑا آج 100 رکعت پڑھے تے مولوی پڑھن دا حکم دے وے، او دے جاہل ہون وچ کوئی شک، او دے بدتی ہون وچ کوئی شک، تے او دے گدے ہون وچ بھی کوئی شک۔ میں نہیں آندہ رب دا قرآن تے جنہ بدتاں ایجاد کیتیاں، بدت دین دی اندر نیا کم تے شبرات کی ہے، او بولو نیا کم تے اے بدت کی ہے۔ تے میرے مصطفیٰ فرماندے نے کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار۔ اور جن نے بدت ایجاد کی تھی، بدت تے چلیا، وہ گمرائی دے رستے تے چلیا، تے جیڑا گمرائی دا رستہ ہے وہی جہنم دا رستہ ہے۔ تے دعا کر اللہ سب نو جہنم دے رستے کولو محفوظ فرما۔ اور قرآن دے پروانے ہو، ہائے ہائے، ہون میں تھے ایک شعر پڑھ دیا، قدر پھلاں دا بلبل جوان، قدر پھلاں دا بلبل جوان، او صاف دماغاں والی۔ اے پھول کی نے قرآن حدیث، پھول کی ہے توحید۔ او قدر پھلاں دا بلبل جوان، صاف دماغاں والی، قدر پھلاں دا گرج کی جانے تے مردے کھاون والی۔ اچھا بھی منو ایمانداری نال ہن جواب دیا جے، مردیاں دے نام تے اج کون کھاندا ہے؟ غور کرو، مردے دے نام دا کل اے مردے دے نام دے ہے کہ نہیں؟ او بولو تے ساتا اگے 11ویں، پھر چھوٹی تے اگے وڈی، تے پھر اگے 13ویں، تے پھر 40 تک، 40 تک۔ ہوں تے پہلے دن مولوی جی جنازہ پڑھا لیا دے، ہاں جی روٹی ساڈے گھروں ہی کھایا جے، انہوں نے بھی پتہ انہیں جان چھڑنی، انہیں نہیں جان چھڑنی۔ اچھا چلو پہلے دن دی روٹی ہوگی بک، پہلے دن دی روٹی بک ہو گئی، تے ہن نال ہی آندا ہے وہ کل فلانی مسجد اندر 9 بجے ختم ہوئے گا، دوسرے دن دی بھی روٹی کر لئی، بولو او بولو تے صحیح، دوسرے دن دی بھی روٹی بک ہو گئی۔ ہائے ہن ختم پڑھ کے نا تے پھر جاندہ گھر، مولوی جی کیویں آئے ہو؟ میں آکھیا جی فاتحہ کہہ آواں، ہن اوتھے بیٹھا فاتحہ کہی تے
شام تک بیٹھا رہا، شام دی روٹی کھا کے نکلیا۔ مولوی صاحب چلو صبح تسی کوئی کام کر رہے، میں سفر تے جانا تے میری روٹی گھر ہی کھل دیا جائے، میری روٹی گھر ہی۔ تیسرا دن بھی بک ہو گیا، بولو تیسرا دن بھی تے بک ہو گیا۔ ہن تیسرے دن تو بعد آندا کہ مردے جڑے نا انہاں نوں روٹی دئی دی ہے تے لہٰذا روٹی دئی رکھیا جے۔ 40 دن تک مولوی نے مردے دے گھروں، بولو 40 دن تک مردے دے نام دا کھادا، بولو مردے دے نام دا کھادا۔ تے قدر پھلاندہ بلبل جانے صاف دماغاں والی، قدر پھلاندہ گرج کی جانے مردے کھاون والی۔ قرآن دے پروانیوں میں گل مک دی مکاواں، پتہ لگا او میاں باز او میاں اے 7 یا 8 روایتاں نے، لیکن ساریاں من کڑت نے، ضعیف نے۔ جو شب برات دا حوالہ دیتا جاندا ہے اور مولوی صاحب قید پڑھدے نے شب برات دے حوالے نال، لو میرے کولو سن لو، اے سورت دا نا سورت دخان ہے، پارہ 25ویں، آواز آندی ہے مولا فرماندے نے حامیم، پھر کہہ لو یار حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم۔ اے آیت پڑھ کے لوگاں نو گمراہ کیتا جاندا ہے۔ ویکھو جی اے دے اندر انا انزلناہ فی لیلۃ مبارکہ، مبارکہ لیلہ آندے نے رات نو، مبارک آندے نے با برکت نو، آندے نے انا انزلناہ فی لیلۃ مبارکہ۔ ویکھو جی اس رات دے بارے، شب برات دے بارے رب نے آکھا لیلۃ مبارکہ، حالانکہ اے ایت جیڑی پیچھے رب نے آکھیا والکتاب المبین۔ اچھا بھی میں تواڈے کولوں پوچھنا، اے قرآن رب نے کیڑی رات اتارے ہے؟ بولو، سارے نہیں بولتے، ذرا گج کے بولو، کیڑی رات اتارے ہے؟ لیلۃ القدر اتاری رات اتارے ہے، تے لیلۃ القدر دی رات کیڑی ہے؟ اگے آ رہا نا رمضان دا مہینہ، رمضان دے مہینے جے اے جو فیصلے ہوندے نے اے سارے رمضان دی رات لیلۃ القدر دی رات اندر ہوندے نے۔ پر مولوی کی کریے، تو تے اپنا پیٹ اگے رکھے ہے، پر اللہ سمجھ عطا فرمائے، اللہ سمجھ عطا فرمائے۔ آخری بات قرآن دے پروانیوں، سورہ حج دیاں میں 2 آیات تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ اس پہلی آیت اندر اللہ نے 2 چیلنج کیتے نے۔ پہلا چیلنج یہ کہ کوئی مکھی بنا سکدا، بولو مکھی بنا سکدا، تے جیڑا مکھی نہیں بنا سکدا پتر دے سکدا ہے؟ جیڑا مکھی نہیں بنا سکدا پتر دے سکدا ہے، اور جیڑا مکھی اپنے اتوں اٹھا نہیں سکدا پتر دے سکدا ہے؟ اللہ سمجھ عطا فرمائے۔ تے رب دا قرآن ہے۔ دوسری آیت، دوسرا جیڑا چیلنج ہے، پہلا چیلنج اللہ فرماندے نے اے مکھی بھی بنا سکدے نہیں، تے دوسرا چیلنج ہے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَّا يَسْتَنقِذُوهُ، فرمایا اگر وہ مکھی انہاں دے کھانے وچوں شرینی چوں تھوڑا جا چک کے لے جائے تے واپس بھی
بولو واپس بھی لے سکتے نہیں۔ اور اگلی ایت اندر فرمایا ما قدر اللہ حق قدر ہی، اللہ فرماندے نے لو گل مکن لگی جے، فرمایا ما قدر اللہ حق قدر ہی، اللہ فرماندے نے انہاں نے میری قدر نہیں کیتی، میری قدر رب آندا میری قدر نہیں کیتی۔ اللہ فرماندے نے اوے انسانا میں تینوں ایک پانی دے غلیظ قطرے تو وجود دیتا لیکن تو میری قدر نہ کیتی۔ اللہ فرماندے نے میں تینوں ماں دے پیٹ اندر روزی دیتی لیکن تو میری قدر نہ کیتی۔ تو دنیا تے آیا ہاتھ بھی نے زبان بھی ہے او میاں پاؤں بھی نے لیکن انہاں ہتھاں چ پکڑن دی طاقت نہیں، زبان چ جے بولن دی طاقت نہیں، پیراں نال چلن دی طاقت نہیں۔ اللہ فرماندے نے میں اودوں بھی ماں دی چھاتی تے دو دودھ دیاں نہراں چلائیاں لیکن ظالمہ تو میری قدر پھر بھی نہ کیتی۔ اگے لڑکا پن آیا او میاں اللہ فرماندے نے لڑکا پن آیا میں تینوں جوان کردا گیا، تیری پرورش کردا گیا، تینوں پالدا گیا، تینوں نعمتاں دیندا رہا لیکن ظالمہ تو میری قدر نہ کیتی۔ جوان ہو گیا ہے، جوانی آ گئی ہے، جوان بھی کر دیتا، جوانی مل گئی، حسن مل گیا، شباب مل گیا، فرمایا کاروبار تینوں اعلیٰ قسم دا دے دیتا لیکن وہ ظالمہ تو میری قدر پھر بھی نہ کیتی۔ جوانی ہنڈا گیا، نعمتاں استعمال کر گیا، فرمایا میں تینوں بڑے شہانہ قسم دے لباس دیتے، سواریاں دیتیاں، نعمتاں دیتیاں، ہاتھ دیتے، پیر دیتے، زبان دیتی، طرح طرح دیاں نعمتاں دیتیاں لیکن تو میری قدر پھر بھی نہ کیتی۔ تینوں زمین دیتی، باغات دیتے، بڑے بڑے بینک بیلنس اندر تیرے رقمہ جمع ہو گئیاں، انہیاں نعمتاں نال نوازیا لیکن تو میری قدر پھر بھی نہ کیتی۔ اللہ فرماندے نے اے ظالمہ ما قدر اللہ حق قدر ہی ان اللہ لقوی العزیز، قدر کی ہے کہ شرک تو بچ جاؤ کی تے رب دے آکھے لگ جا، قدر کی ہے توحید نو اپنا لو، شرک چھڑ دے وہ۔ او میاں قدر کی ہے کہ ایک رب نو حاجت روا تے مشکل کشا سمجھ لو، ایک رب تو علاوہ کوئی دوجا حاجت روا نہیں، مشکل کشا نہیں، بگڑی بنان والا نہیں، نفع نقصان دا کوئی مالک نہیں۔ قدر ہے کہ ایک چیز تے تو جم جا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی تے اپنے مالک دی قدر کرن دی توفیق نصیب فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔